بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ویڈیو سن تے ویکھن آیا نو ساڈی طرفوں السلام علیکم او مایا مینوں اج مختار نے سنایا سی کالے کام مایا تے ضلع ساڈا جیل میں ٹلے ہٹ گرام مایا ٹوک بدر اوتھے محفل ہو رہی ہے آجی محمد اقبال انور کمال پاشا تو انہوں نے بھائی ندیم اقبال بھی اتھے موجود نے تے اونا چون اپنے پانچیاں بیٹیاں دی شادی کیتی ہے حلی کرمان ملک حلی کرمان ملک سانول ملک تحمین تے ملک ظریف ایک حلی کرمان تے انہوں نے صاحب زیادہ انیسو رمان جڑا ہو انگلینڈ منچسٹر او دی وچ کمی محسوس ہوندی ہے بھئی تے آجی مختار صاحب ساڈے سامنے بیٹھے نے انہوں نے بھی صاحب زیادہ تھے موجود نے ابرار صاحب تے ذوالفقار صاحب تے انہاں اپنے بیٹیاں دی شادی تے سانوں دعوت دیتی ہے تے مالک مہربانی کیتی ہے تے اسی انہاں دی خدمت وچ حاضر ہو گئے ہاں تے سب تو پہلا تعریف تے اس مالک دی ساری جڑی اسا کرنی ہے انداز ہوندے نے نا تے ساریاں تو پہلا نا کیا جی شیر ایک خواجہ فرید صاحب راندا ہے او پڑھ کے تے پھر اسی میاں محمد بخش رحمت اللہ علیہ دے ایریے وچ آئے ہاں انہاں دا کلام اس تو بعد پوچھاں تے جو جو سادا سی حاضری وچ حاضر ہو گئے ہاں جے میں ویکھاں تے او ویکھے نہیں جے میں نہ ویکھاں تے او ویکھے کتھوں ایڈی قسمت لیاواں میرے ویکھن دے وچ ویکھے تے یار تیرا تیرے اندرے رہندا او تینوں ایویں پین پلیکھے یار فریدا بوئے یار دے مریے یا نہ ویکھے Oh.
कुर्सी ना लो कलम सन ना सूरज चंद सितारे तां भी नूर मोहम्मद वाला देंदा सी लश्कारे रास्ता साफ नबी ਸਜਣਾ ਦੀ ਸੇਵਾ ਰੁਸੇ
ਥਨ ਚੂੜ